دا سیکولر اپروچ، خاص کر ٹوارڈ مسلم، اسی اوہدی نفی کیتی ہے کہ بھئی اوہنے کوئی مسلماناں دی عبادت گاہ دے اُتے زیادتی نہیں کیتی، لیکن اس توں پہلے ضرور ہوئی ہے، خاص کر مثلاں دے زمانے چ ہوئی ہے یا اوہدے بعد ہوئی ہے۔ رنجیت سنگھ نال تہاڈی جیہڑی ہے نا سپیشل فیلنگ، اوہ بڑی نمایاں نظر آندی ہے۔ اچھا، اس توں بعد جیہڑا پوسٹ رنجیت پیریڈ ہے، اوہ یقیناً سکھاں دا خانہ جنگی دا پیریڈ ہے، اوہدا تسی ذکر وی کردے ہو۔ اچھا، فیر اوہ وی ذکر کردے ہو کہ جی برٹش دے آن دے نال سکھ کیوں دوبارہ they became loyal to the British Empire or the colonial administration، اوہدے وچ ہور اینگل دے نال تسی چلے جاندے ہو۔ گویا ہسٹری دی بک نہیں ہے، لیکن ایہدے چ ہسٹری پوری طرح دکھائی دیندی ہے اور اوہدے وچ تہاڈا اپنا پرسپیکٹو we دکھائی دیندا ہے۔ فیر میں بڑا خوش ہاں کہ تسی 47 تک جس طرح تسی پلورل سوسائٹی دا تصور لے کے جاندے ہو، اور اوہ بہت اچھا ہے کہ جی ادھر ہندو ہے، ادھر سکھ ہے۔ اس توں پہلے وی ذکر ہویا، نین سکھ صاحب نے وی کیتا، اس توں ہور لوکاں نے وی ذکر کیتا ہے کہ ادھر مندر وی ہے، مسجد وی ہے اور گردوارہ وی ہے، ایون چرچ وی ہے۔ ایہہ سارا موجود سی، سکھ، ہندو، مسلمان سارے اکٹھے سی، لیکن جیسے ہی ٹرانسفر آف پاور the phenomena شروع ہویا اور اس ٹرانسفر آف پاور دے فنامنے دے وچ آ کے اک ریلیجس ریوائیولزم جیہڑا شروع ہویا، اوہدے وچ مسلمان وی اوہدا شکار ہویا، ہندو وی ہویا اور سکھ وی ہویا۔ اور جس طرح تسی فرمایا کہ کشمیر دے وچ، مظفرآباد دے وچ جس طرح تہاڈی آنٹی دے نال، اوہناں دے بچیاں دے نال ظلم ہویا، اور تسی بانگِ دہل لکھیا کہ جی فاٹا دے جیہڑے پٹھان سی یا افغانی کہہ لو، اوہناں نے آ کے جس طرح کشمیر چ لٹ مار کیتی ہے اور قتل و غارت کیتا ہے اور مرداں نوں مار دتا اور عورتاں نوں اٹھا کے لے گئے، اور کس طرح اوہ جان بچا کے، عزت بچا کے تہاڈے گھر والے اتھے آئے۔ That is very sensational and also emotional. اوہ جس خاندان دے وچ اس طرح دے واقعات گزرے ہوندے نیں، پارٹیشن جمنی میرے نال انند صاحب بیٹھے سی، جلندھروں آئے۔ میرے چونکہ پیرنٹس وی جلندھر توں ہجرت کر کے آئے، تو اوہ ساڈی وی کہانی بالکل ریلیٹ کر رہی ہے بہت ساری چیزاں۔